السلام علیکم جی۔ اچھا جی، اسیں آئے آں اسلام آباد لوک ورثہ، ٹھیک اے۔ ماشاءاللہ ایتھے بہت سارے پرانے زمانے دیاں جیہڑیاں نیں نا اوہناں نے روایات دکھائیاں ہوئیاں نیں، ٹھیک اے۔ تے دیکھ کے واقعی یقین کرو نظراں دے سامنے انج ای آ جاندا اوہ دور۔ تے ایہہ دیکھو ماشاءاللہ۔ جیویں مطلب پرانے دور دے نا بیبیاں ایہناں ددھ رڑکدیاں صبح صبح ہتھ دے نال ددھ رڑکدیاں، ماواں نے نال ویکھیا کردا۔ ایہہ انسانیت ویکھ لو، اک بندے دی دکھائی ہوئی، اوہنے جانور نوں اپنے موڈھیاں تے بٹھایا ہویا اے۔ مطلب جانور تھک گیا نا چکدا تے کہندا۔ جانور، ہاں، اوہدا پیار اے اوہدے نال۔ اس توں بعد اوہ ویکھو جیویں بیبیاں اوہ پانی بھر کے کھڑدیاں نیں، ٹھیک اے۔ پانی بھرن واسطے جاندیاں ہوندیاں سن گھر توں باہر، ٹھیک اے۔ ماشاءاللہ ایتھے ہور وی بہت ساری چیزاں نیں جیہڑیاں تہاڈے نال جیہڑا نا اسیں نال نال شیئر کردے جاواں۔ اس توں علاوہ وی ہاں، اندر چلیے ہلا۔ مرضی۔ اچھا، اوہ ٹھپے نیں بیبیاں لاندیاں دیاں آ کے۔ بہت زیادہ اسیں لگوائے دے ہوندے سن، اسیں نا ٹھپے لگوائے۔ باجو بھائی، تسیں کدی ٹھپے لگوائے سی ہتھاں تے؟ ہاں، ایہہ سندھ توں شروع ہویا نا، سندھ توں۔ سندھ دا ایہہ سارا زیادہ تر اوہناں نے دسیا اے کہ اوتھے ایہہ چیزاں ہوندیاں سن۔ اسیں ایہہ چیز دیکھ کے بڑا خوش ہوئی دا اے۔ ایہہ دیکھنا مڑ جی، ایہہ ساری ہتھ دی کاریگری اے ساری۔ ہتھ دے نال بنائے ہوئے بیگ وغیرہ نیں۔ ایہہ بیگ، پرس وغیرہ، ٹھیک اے، ساریاں چیزاں۔ ساڈیاں بچیاں نے سانوں پکا کر کے بھیجیا ای نا کہ بھئی نا۔ ایہہ دیکھو، ایہہ دیکھو۔ مڑی ایہہ ساری سندھ دی اوہناں نے روایات دکھائیاں ہوئیاں نیں، سندھ علاقے دیاں۔ ایہہ دیکھو نا، ایہہ ساری ہتھ دے نال بنیاں ہوئیاں۔ واہ۔ گلے، برتن، ہر چیز تہانوں ایتھے جیہڑی اے نا دیکھن نوں ملے گی، ٹھیک اے۔ ایہہ دیکھو ماشاءاللہ۔ ایہہ وی سندھ اے۔ ایہہ وی سندھ دا ای اے، کوئی بزرگ، ہاں، اجرک اوہنے پہنی ہوئی اے۔ چرخہ، سندھ دا چرخہ ویکھو۔ بالکل، بالکل۔ کیا بات ہے۔ ہڑپہ سے دریافت شدہ مٹی کے برتن، ماڑ جی۔ ہڑپہ۔ اوہ دیکھو مائی اے نا، اوہنے وی اجرک ای پہنی ہوئی اے۔ اوہ ٹکر نہ مار دئیں بھائی۔ ماڑ جی، میری دادی دے دور چ وی نا انج دے بھیل ہوندے سن۔ اوئے آ جا، دادی وچ کتھوں پا لئی اے توں؟ آہ ویکھو جی، مختلف طرح دیاں ہانڈیاں ویکھو جی ایتھے۔ مختلف طرح دے مٹی دے کچے برتن دیکھن نوں ملن گے، بڑے بڑے عمدہ ماشاءاللہ بنے ہوئے نیں۔ ایہہ دیکھو، دل کردا اے دیکھ کے بندہ ایہہ چیزاں جیہڑیاں نا۔ جی، ایہہ ایہناں نے کی بنا کے رکھیا اے؟ ایہہ مہاتما بدھ ویکھو جی۔ ایہہ دیکھ سکدے او جی۔ ٹھیک اے۔ غازی محمد بن قاسم، ماڑ جی، اوہ اوہناں نے نقشہ کھینچیا اے نا، اوہ مٹی دے نال اے۔ ایدھر، ایدھر، ایدھر دکھانا۔ محمد بن قاسم دا، بالکل۔ غازی محمد بن قاسم دا اوہناں نے اوہ نقشہ کھچیا اے، ٹھیک اے۔ ایہہ دیکھو، مہاتما بدھ۔ واہ۔ کیا بات اے! چیزاں رکھ کے نا اوہناں نے نال نال ٹیگ لگائے ہوئے نیں کہ ایہہ چیز اے، ٹھیک اے، تاکہ ساڈے نا سمجھن چ آسانی رہوے۔ تے ایہہ دیکھ سکدے او ماشاءاللہ اس طرح وی مٹی دے برتن سارے۔ بزرگ جیہے بنائے ہوئے نیں ایہناں نے، ٹھیک اے، مٹی دے ایہہ برتن بنائے ہوئے نیں سارے۔ ایہہ دیکھ سکدے او تسیں ماشاءاللہ۔ مطلب کہ قدیم زمانے دی ساریاں روایت دکھاندے پئے نیں۔ کیا بات ماڑ جی! ایہہ چیزاں ایتھے مطلب کہ دکھان دا ایہناں دا کی مقصد اے؟ لو جی۔ ایہہ لوک ورثہ نا، مطلب جیہڑی ساڈی ثقافت سی، ثقافت نوں زندہ رکھنا سی نا۔ ٹھیک اے، تے ایہناں نے سارا کجھ کیتا۔ کیا بات اے! ایدھر آؤ ہلا، ایسے ایدھر۔ ٹھیک، واہ۔ واہ۔ کافی زیادہ لوکاں دا وی ماشاءاللہ ایتھے رش اے۔ ہاں، بالکل۔ ٹھیک اے۔ کافی لوک جیہڑے نیں ایہہ چیزاں دیکھن آئے نیں۔ کیا کہنے! اماں جی، کی حال چال جے؟ صحت ٹھیک اے؟ اماں جی، کیا حال چال اے؟ واہ، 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 واہ۔ ماڑ جی، ویکھ لو، اوہ کیا لے کے بیٹھے نیں، ہیں؟ کنالی، تسیں کی کہندے نیں؟ یقین کرو، دیکھ کے انج لگدا جیویں اسیں کوئی نا واقعی ریئل چ ایہہ ساریاں چیزاں دیکھ رہے آں، ہیں۔ انج دے چلھے بنے ہوندے سن، ہیں۔ ہاں، بنا کے کچے چلھے، اوہناں چ اگ بالنی، اس طرح دیاں ماواں نے۔ برتن پکانے کی قدیم بھٹی، جنہاں چ برتن پکائے جاندے سن نا پرانے زمانے چ، اوہ اس طرح دیاں بھٹیاں ہوندیاں سن، اوہناں دے۔ کڑیاں آ کے ٹھپے لواندیاں نیں۔ ہاں، اج کل تے مہندی دے بڑے ڈیزائن۔ ماں جی، گھراں دے وچ لگان آندے سن، اسیں لائی دے، اسیں آٹا لے کے لانا، ساڈیاں ماواں نے سانوں کٹنا کرنا۔ آٹے لے کے اسیں ٹھپے لوائی دے، حالانکہ تھوڑی دیر بعد اتر جاندے سن۔ ایہہ ویکھو ماشاءاللہ کڈا کڈا پانی دے وڈے وڈے برتن جناب نے، ایہناں چ پانی بھر کے رکھیا ہوندا اے۔ ٹھیک اے۔ ایہہ وی سارا سندھ دے ٹھپیاں والا کم۔ ایہہ سندھی اجرک پئے ہوئے نیں سارے۔ ہاں۔ کیا بات، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، کافی بڑا میوزیم اے، ہر چیز اوہناں نے سنبھالی، ہر طرح دا اوہناں نے دکھایا۔ واہ واہ، تاج محل دا نقشہ۔ دیکھو تسیں کھیس وغیرہ جدوں واہ واہ واہ، کھڈی۔ کھڈیاں۔ کھڈی، کھڈی۔ اچھا، میں زندگی چ نا ماڑی جی سنیا سی کھڈی دے بارے، ویکھی نہیں سی۔ چلو میں اج دیکھ لئی کھڈیاں۔ اوہ تاں کھیس آ، اوہناں دا کم ای وایا نا اوہناں نے۔ ایہہ ویکھو ماشاءاللہ۔ اس طرح کھیس جیہڑے نا تیار کردے ہوندے سن پہلے ہتھ دے نال، ہیں، ساری کاریگری ہتھاں دی سی۔ ہن تے مشینری دور اے۔ ایہہ ویکھو جی۔ میں کہیا ہن تاں مشینری دور۔ ماڑی جی، ایہہ دلہن بنی ہوئی اے۔ ہاں۔ برائیڈل۔ چلھا۔ واہ جی واہ، اوہ بکری۔ ہاں، ایہہ کنا پیارا ماحول اے۔ واہ جی واہ۔ ویسے ایہناں نے ایتھے ماڑی جی، ایہناں لوکاں نے بہت زیادہ محنت کیتی اے اس چیز۔ یقین کرو، اپریشیٹ کردے آں ایہناں نوں اس چیز۔ واہ واہ واہ۔ بھائی، بھائی، مزہ آ گیا کہ نہیں؟ واہ، تاج محل دا نقشہ کوئی ہے۔ ماڑا جیہا تاج محل اے۔ ماڑی جیہی۔ نہیں، نہیں، میرے واسطے تاج محل اے۔ مہاتما مہتا پیلس۔ مہاتما پیلس پر جاں متوارا۔ جناح نے قیام کیا۔ ایہہ مطلب فاطمہ جناح دا ای نام اے۔ ٹھیک اے۔ تے نال عذرا بیٹھی اے پراں۔ نہیں ماڑی جی، میں نہیں جی ہے۔ کون اے؟ کھلویو۔ بابے جی بیٹھے نیں پراں، کہندے نیں۔ خیر جی، اوہناں وچاریاں دی تصویر وی تساں خراب کر دتی۔ چلو۔ اچھا، ایہہ نا مختلف علاقے وچ نا دلہناں کیویں تیار کردے نیں۔ اچھا۔ کیہڑی؟ ہاں۔ ہاں، ایہہ بینظیر۔ بینظیر۔ شہیدی نا۔ ماڑی جی، ایہہ تاں پٹھاناں دی ہو گئی۔ ایدھر لیاؤ نا۔ ایہہ آہ جیہڑا نا، ایہہ ہو گئی پٹھان۔ پنجابی۔ پنجابی اے؟ آہو، بلوچستان۔ بلوچستان۔ کشمیر۔ کشمیر۔ گلگت بلتستان۔ واہ۔ تے خیبر پختونخوا۔ کیا بات اے مان صاحب، تسیں وی جیویں سارے علاقیاں چ ویاہ کیتے۔ اوہ پہلی سندھ دی اوہ وچ پڑھ کے۔ اچھا، اچھا، ایتھوں پڑھ کے میں وی کہیا مان صاحب۔ میں یقین کرو حیران رہ گئی، میں کہیا میں پاگل آں، میرے چ اینی بدھی نہیں ہے کہ مینوں سمجھ نہیں آئی۔ اچھا جی، ایہہ تسیں ایدھر وی دیکھ سکدے مان جی۔ واہ جی واہ۔ مان جی، کیہدا کیہدا دکھایا ہویا اے؟ ایہہ سٹیچو کیہدا کیہدا بنایا اوہناں نے؟ ایہہ بینظیر۔ تے ہور؟ نال مینوں نہیں پتا اوہناں دا۔ نال نہیں تہانوں۔ ویکھ لو ہن۔ ہائے، کیا بات اے مانگڑ صاحب۔ واہ جی واہ۔ ایہہ میوزیم تاں بہت وڈا اے ماشاءاللہ۔ ماشاءاللہ، ویکھو۔ ایہہ اونٹ آ گئے جی۔ سب توں زیادہ اونٹ جیہڑے نا صحرا دے علاقے چ میرے خیال چ ایہدی سواری ہوندی اے کم کرن دے۔ جتیاں مختلف طرح دیاں۔ واہ۔ تے نال دسیا وی یار، یقین کرو تسیں نا لوک ورثہ ہو، ٹھیک اے، تہاڈی روح تازہ ہو جائے گی ایتھے ایہناں دا۔ ایتھے زیادہ تر جیہڑا نا کلچر سندھ دا دکھایا گیا۔ نہیں، اوہ ہر علاقے the culture ہویا نا۔ ہر علاقے دا وکھا رہے، لیکن سندھ دا میں ماڑی جی جتھے تک نوٹ کیتا، بہت زیادہ اے۔ ہاں، اوہ تے ویکھو، اوہ جوگی ہیں، جوگی وغیرہ ہیں۔ مان جی، ایہہ جوگی جیہڑے مطلب اوہ دکھاندے ہوندے سن سپ وغیرہ دا۔ ہاں۔ صحیح ہو گیا۔ ہاں جی۔ بھائی جان، اس طرف جائیں، اس طرف جائیں گے، واپسی کا راستہ۔ اچھا، مطلب واپسی دا رستہ۔ ایویں ہتھ میرا وی پھڑ لیا جے، مینوں اپنی مرضی نال جان دے۔ اوہناں نے اوہ کعبہ، اوہ چلے۔ ماڑی جی، ادھر، ادھر، ادھر۔ ہاں۔ سسٹر، اک سائیڈ پر آنا۔ ہاں جی۔ باجی، کاکا روندا پیا سی، جھولا دیندے پئے او نا۔ کیا بات اے، صحیح گل اے، جھولے دے۔ واہ جی۔ باجی، کاکے دا کی نام جے؟ سوری، کاکی اے۔ کاکا اے، کاکی اے۔ میں پچھن ڈئی سی کاکی دا کی نام اے؟ ایہہ بلوچی نیں۔ بلوچی اے۔ اماں جی آئیو، بوہا نہیں جی کھولدے او۔ کیا بات۔ واہ واہ۔ ماڑی جی، ماڑی جی، ایہہ کی جے؟ ہاں؟ آہ کی جے؟ ایہہ درخت تھلے بیٹھا اے نا، نھیرے دے وچ۔ تے کیوں بیٹھیا اے؟ منجی تے ریسٹ پیا کردا۔ ہسن طرح میں پچھ لاں کیوں بیٹھیا اے؟ اللہ۔ واؤ۔ ہیر رانجھا بھائی، ماشاءاللہ۔ ایہہ نیں؟ ہاں، ہیر رانجھا۔ اللہ شکر اے، میں ہیر رانجھا لبھدی رہی آں، اج لبھ گئے نیں۔ ہیلو، کیسی گزر رہی ہے پھر؟ رانجھے نال، ہیر نال تے رانجھے دی آواز آیا سلکی نے۔ مان صاحب، میری گل سنو، میری گل سنو نا، میں رانجھے نوں پچھ کے جانا، ایہنے والاں چ کرل کیہڑے پارلر چوں پوائے نیں؟ اوئے آ جا، اوئے والاں۔ جی، پچھ لین دو، ہیں؟ اچھا، آپ پچھدے آں، چلا۔ اچھا، اوہ ہیر رانجھا۔ ڈولا۔ واہ جی واہ۔ ایہہ کون نیں مان جی؟ ایہہ دلہا تے مہرو۔ ہائے بھاجی، اوہدا ہتھ چھڈ دیو وچاری دا۔ ویکھاں، سارے لوک ویہندے نیں پئے، ہتھ چھڈ۔ مرسی اوہنوں۔ نہیں چھڈنا نے۔ آ جا توں۔ چھڈ دے ساری گل۔ آ لے۔ بابا مائی اینڈ والا پیار، فوتگی والا پیار۔ حساب لاؤ، ایہہ اس دور چ پہاڑیاں دے اُتے بیٹھے نیں چڑھ کے بھلا۔ کیہڑی تہاڈی شاہ مرید ہے۔ بھلا تہاڈی کہ ایہہ عمر اے تہاڈی، ہیں؟ اللہ دے بندے۔ واہ جی واہ۔ آ جاؤ۔ اچھا، ماشاءاللہ۔ کھوہ چوں پانی کڈھن دا طریقہ اے۔ ماڑ جی، کھوہی اے، ہے نا؟ شمالی پنجاب دا نا، ٹھیک اے۔ ہاں۔ کھوہی تے اس طرح پانی۔ شکر اے ساڈے پنجاب دی واری وی آئی اے۔ اوہناں نے ہر علاقے the culture ایتھے دکھایا ہویا۔ واہ، واہ، واہ۔ ہیں؟ کیا بات اے۔ کیا بات اے، واہ۔ درانتی، ایہہ وی ساڈے پنجاب دے ہے نا، اوہ مدھانیاں پئیاں ہوئیاں نیں دُدھ رڑکن والیاں، ہیں۔ اور روایتی چلھا، ٹھیک اے۔ اوہ ویکھو، ماشاءاللہ۔ بابا جی سناؤ، کی حال چال جے؟ ماڑ جی، کتے تسیں بابیاں نوں حال پچھدے رہندے حسن طرح۔ پنکھی پئی ہوئی اے۔ واہ، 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 عالم لوہار جی، ہیں؟ عالم لوہار اپنے چمٹے کے ساتھ، ماشاءاللہ۔ کیا بات۔ کیا بات ہے۔ واہ جی واہ۔ واہ۔ آہ ایدھرلی سائیڈ تے وی ہن۔ ایہہ شادی والے دن نال بیبیاں ڈھولکی نہ وجاندیاں۔ ہاں۔ شادی والے دیہاڑے۔ مرچ نہیں، ایہہ پتلے ایہہ ہوندے سن، ایہہ پہلے دور چ چلدے سن۔ اکثر اسیں ایہناں دے وچ ویکھیا نا، ایہناں نوں اوہ کر دیندے سن۔ ڈھولکا سرگم۔ کی ہوندا ماڑی جی، کیویں پتلیاں نوں نچائی دے نا، ہاں؟ آہو، ہتھاں نال۔ ہتھاں دے نال۔ ڈوری دے نال۔ ویکھ لو، ایہہ وی انسان دا اک دماغ ہے، ہیں؟ ہاں، بالکل۔ واہ۔ واہ جی، اوہ ویکھو کڈی پیاری بکری ہے۔ ہنزا کی۔ اوہ گھوڑا وے۔ واہ، اوہ بکری دے پٹھے چوری کر کے کھان آیا نا۔ بکری دے پٹھے نہیں، اس طرح پٹھے پاؤندا بندہ۔ ایہہ انج پاندے سن جی۔ ہاں۔ آہ ویکھو۔ واہ۔ اوہ بچی ویکھ لو، اوہ دادی دے نال بیٹھی اے اپنی دے نال، ایہہ دلہن بیٹھی اے ایدھر۔ لو جی، ایہہ نا بھئی اج دی ویڈیو واسطے نا اینا ہی، ٹھیک ہے۔ انشاءاللہ نال فیر کوئی چنگی ویڈیو لے کے آواں گے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے بڑا یقین کرو مزہ آیا۔ لوک ورثہ اسلام آباد جدوں وی تسی آؤ نا، ٹھیک ہے، تسی آ کے ویکھو، یقین کرو تہاڈا نا دل، روح تازہ ہو جائے گی۔ اگر تہاڈے بزرگ وغیرہ وی ہن، اوہناں نوں نال لے کے آؤ تاکہ نا اوہناں دے دور دیاں گلاں نا ساریاں ایتھے۔ بالکل، بالکل، انج ای گل ہے۔ اچھا، سنی دیاں ہوندیاں سن، اج کچھ چیزاں دیکھن نوں وی مل گئیاں نیں، ٹھیک ہے، بہت ودھیا لگیا، یقین کرو، بڑا دلی سکون جیہا آیا، کیونکہ ہن دے دور چ تے ساریاں چیزاں مان صاحب ختم ہو چکیاں نیں تقریباً۔ اچھا جی، کیسی لگی ساڈی ویڈیو؟ تسی لازمی کمنٹ کر کے دسنا۔ کوئی ودھیا جیہی ویڈیو لے کے تہاڈے سامنے حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت تے رب راکھا۔